وليا وحفظا حتى تسكنه زكاة وتمتعه فيها جميلا یا رب محمد وآل محمد وعجل محمد جتنے عزادار تشریف فرما ہو ایک صلوات باواز بلند لاؤ کافی احباب ڈھیر سارے سیدہ دے پترہ دے ماتمی عزادار پاک صفیہ تے تشریف فرما ہو صلوات و عبادت ہے جس سے چلا شریک بھی شریک ہوتا ہے بلند ترین صلوات اجازت ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات للہ رب العالمین السلام تو سلام علی اشرف الانبیاء والمرسلین اجا کتنا ٹر نہیں میں تھک گیا واقعی اللہ زادہ رضی ہے قبول فرمائے جنہ بندیاں نے پتہ ہے جنہ دن اچ کے ایڈا نقصان ہویا علی دی دھیاں ایک ویڈ کرن لگا اکھ جانے تے علی دی او دھی جانے تیری سچی بھرا دی لاش تو انج گزری ہے یہ بھی لگتا اجا کتنا ٹر نہیں میں تھک پیاں میں گونڈا سدوں چان لہرا بی بی آدھیے تو سا جان دے ہو میں کدی نہیں ٹری ویچ ویڑے پہ میں سمجھا نہیں سکیا ملک صاحب میں گل سمجھا تو سا جان دے ہو میں کدی نہیں ٹری ویچ ویڑے پہ اللہ دارن سمجھاواں تے آئے کرے آئے اٹھائی رجب دی گھڑ دی کرے دور دے مسافر دی تیاری شروع ہوئیے ہر بی بی اپنا سامان چاہے محمد دے قریب آئیے آخر جو بی بی اٹھیے جنہوں اپنے ویڑے چٹو رندہ والا علی دی پہلا قدم چاہے زمین ہل گئی ہے دوجہ قدم چاہے نانے دا روزہ ہل گئی ہے تریجہ قدم چاہے اس پھراواں تے پترہ پتھراں دا ماتم کیتا ہے اجے پنجواں قدم رکھا ناس علی دی دے قدم رک گئے شبیر بھیڑ دا برکا چل کے آدھر زہرا دی میرے دیدیا رک کیوں گئی ہے رنے تے پھرا دے گل چوائی پا کے پیا دیئے اجا کتنا ٹر نہیں میں تھائے میں گوڑا سسوں چل رہا وہ تو سجاڑ دے ہو میں کدی نہیں ٹری ویچ ویڑے پہ سن سکا علی دی گل نہیں کیتی سناوا بی بی آدھی جدا کے برنانے تھے اور میری ہم لوگ گھن آسرما فرا او میرے پیران تے آورم گئے بچ گھر دے پیو سو گئے وہ میں بھیڑوں دے پردے قربان کرا میرے پیران تے آورم گئے بچ گھر دے پیو سو گئے آ گیا میں مہرہ لے بیٹھ کے
کھنے آلیا علی دی تھی آنکھیں میں تھک پئیاں آلیا آنکھیں میں تھک پئیاں ترے دفعہ کیس میں تھک پئیاں ہر کہیں سنے جویں البنین دلال سنے جویں نہیں سنیا غازی جایا جویں پکھی نو گاز لگ دے شبیر دیا قدمہ تے ہاتھ رکھے فضل دے بابے غازی آدھے جیڑی ٹور نہیں سکتی وہ بھی چبرے دے کیویں پیدل سفر کرے عباس نے اکبر دے کیویں شام دی قید ہن کیا بات صدقہ یا حسین او بعد عباس نے اکبر دے کیویں شام دی قید سن سو کریے بزرگاں دے حصے دا وین غازی شبیر دے قدماں تے جھڑ پیے رونا تے وین کر کے آدے جیندی زندگی گزری ہے او وچ برکیاں نے حیران حمل کا ہائیو یاسر عبدی کہ میں پیش کچا آئے کرم دے اللہ دارن آئے کرم دے غازی دے ماتمن اکبر دا بابا راضی ہو بھی غازی آتے جیندی زندگی گزری ہے اور وچ برکیاں دے کہ میں تے بازار کرے سی حیران حمل کا آئیو یاسر عبدی کہ میں پیش کچا ہو گیا بندہ جے تو رہائی نہیں کر سکیا ایک مہرہ لے علی دی تھی سہارا لے کے محمد دے قریب آئیے ایک باری سجے جٹھے سواد کھپے جٹھے غازی ہاتھ بدا کیا دے چارے مکر چڑھا مرائی علی دی دی نوروں کے بیان دیئے آج او میں کون او اسوار کرے یو حسین جیڑا تربت دی سنگات نبھا آئے کر سکتا ہے آئے تو نبھا سے جی آکھا آلیا راضی ہوئی بی بی آدھی آج او میں کون او اسوار کرے جیڑا توڑ دی سنگات نبھا بی بی علی جیڑا وطن اترے اسوار کرے وہ شام دے باہر کل کی کسی نگری حال گئی ہے بی بی علی میرے سانگ بازار ہر اچ پتھر چھلے نالے ٹوک سجی رہا بڑا میں خطبے بازار دے بچوا اور رکھ دینی آئے بڑا میں خطبے جتنی اکھاں جتنے آنکھ علی دی دھی دے ڈرن تے بسے میرا مالک اکھ دنیا دے کسی غم وچ نہ وسے سارا مجمع امین اکھے مالک بانیان اشرا ملک صاحبان اور آج حمید صاحب کی والدہ اور اس علاقے دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے اس بغان کا صدقہ میرا مالک مرحومین دے درجات بلند فرمائے مالک مدر صاحب نے مالک سے تو سلامتی عطا فرمائے ساریاں دعاواں دی ایک دعا مالک ساڈے 12ویں ہادی دا جلد ظہور فرما اکھی صاف کر کے انو پوچھ کے عالیہ سین دی ذات تے صلوات سارے تلاوت فرما 12ویں آقا دی آمد و سلامتی واسطے کوشش کرو سارا مجمع مل کے بلند ترین صلوات تلاوت فرما نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چاہو عبادت عظیم ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دے امام علی ہے بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری عبادت میرے قصہ مکمل ہویا عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسطے دل ہوئے تے فضائل دا تھوڑا جہاں حصہ پڑھ جائے ذہن دے حوالے کر
اور تھوڑے کو اپنے حق کی دعا وصول کر کے تھوڑا سلام کر کے 4 سطر پڑھنا جی. ان سطروں کے بعد پھر مجھے پتہ لگ سی میں کتنا فضائل پڑھنا ہے. آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے، رہتا ہے جس میں دی وہ حویلی بطول ہے. آئے نہ جو سمجھ انیس بھائی، آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے، رہتا ہے جس میں دی وہ حویلی، رہتا ہے جس میں دی وہ حویلی. جتوں تک میری نگاہ ہے ساری سخی شبیر دے ماتمی ہو، سارے عزادار ہو. میں بادشاہ دے ممبر تے کھلو کے نہ کسی دا عقیدہ بدلنا یا نہ کوئی میرا عقیدہ بدل سکتا ہے. ایک ونڈ ہے وہ بطول دے پتر میرے ذمہ لائی، وہ ونڈ میں تمہیں سمجھاواں کہ پھر کوشش کرے جڑا بول سکے بول کے تائید کرے، ہاتھ چاہ سکے ہاتھ چاہ کے تائید کر دے. بندیاں دن محمد دیاں 4 بیٹیاں، لڑائی کوئی نہیں. آئے نہ جو سمجھ وہ پہیلی بطول ہے، رہتا ہے جس میں دی وہ حویلی بطول ہے. جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو، جنت کی مالکن تو اکیلی بطول ہے. اگر ایک مومن بادشاہ دا نام چلے کوشش کی کرو بھائی سارے اپنی زبان چ بڑا سونا یا علی دا نام. جتنی بھی بیٹیاں ہیں ساؤنڈ والے بھائی آواز ٹھیک رکھ سو. جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوست، جنت کی مالکن تو اکیلی، جنت کی مالکن تو اکیلی. سفین دا میدان 11 سالہ دا عباس، عباس علی بن کے گھوڑے دی زین تے سوار. راول پنڈی اسلام آباد کھندا اقبال ڈونے ملک جی بڑی زندگیاں گزر گئیاں. سزاداری سے جتنے بیٹھے ہو کسی اور جگہ تے پڑھائی تے ہو سکتا ہے میں 4-5 منٹ دی گل کر کے یا تھوڑا جہا مزاج بڑھاواں، مگر تانوں میں کی سمجھاواں 2 لفظ ہی پڑھے بس. سفین دا میدان حضرت عباس علی بن گئے. درین بھائی میرے پہلی سطر تو پتہ لگنا میں قصیدہ کتنا پڑھا. بادشاہ علی نے بولنا چند بندے آگے انہوں نے قدموں تے ہاتھ رکھے. انہاں کیا بادشاہ رسول اس لیے تھوڑے پتر سفین دے میدان وچ حملہ کرنے تے غازی لگنا کے سفین دا میدان مبی. میری گل میں قصیدہ شروع کروں. حضرت عباس گھوڑے دی زین تے سوار 11 سالہ دا عباس بندے ٹرتے ٹرتے بادشاہ علی دے کول آ گئے. پہلی سطر دی تہاڈا مزاج کر سی تے میری سطر پڑھن دا لطف سی. انہاں کیا مولا رسول اس لیے تہاڈے پتر میدان وچ حملہ کرنے تے غازی لگنا کے. علی سردار دے چہرے تے مسکراہٹ. انہاں لوگاں جڑا جواب دیتے میں صدر قصیدے تے سناواں جی. قرآن کی آیات کو قرآن لگے گا، قرآن لگے گا، ہر دیکھنے والے کو یہ عمران لگے گا. یہ مزاج ہوئے تھا، یہ مزاج ہوئے. بڑی مہربانی. قرآن کی آیات بسم اللہ بسم اللہ کرا، بسم اللہ کرا، بسم اللہ کرا. قرآن کی آیات کو قرآن لگے گا، قرآن کی آیات کو قرآن لگے گا، قرآن کی آیات کو قرآن لگے گا، ہر دیکھنے والے کو یہ عمران لگے گا. قرآن کی آیات کو قرآن لگے گا، ہر دیکھنے والے کو یہ عمران لگے گا. سرکار عباس گھوڑے پہ سوار ہوئے. حضرت عباس اپنی تلوار چاہیے، تلوار کے پاس ایک ام المنین دلالہ دج کی موڈے کی پروگرام میں تلوار مولا دے پیر چن کے دیے. اس شجرہ ملعون کو میں پھر سے ہار دوں، دل آج یہ کہتا ہے جہنم میں ابھار دوں. غازی کی تلوار کا فضائل سنی بھائی. اچھا چلنا کجائے فوج میں ہے بت سے مار دوں، ایسے لڑوں کہ آپ کے دل کو قرار دوں، دھرتی کا جگر کاٹ کے قدموں پہ وار دوں، تحت الثرا میں نسل امیہ اتار دوں.
اونچے ہے علی حق کہتے شیادہ سچ ہے جیڑا شخص مولا علی نو نہ منے میں لگتا ہے اودی جمڑ علی تے شک کے کلے امام یک زبان نعرے حیدری بسم اللہ بسم اللہ ایسے تم تھوڑے گل وڈی بسم اللہ کرا مکائی میرا چاند بسم اللہ تھوڑا میں نے بھی پڑھن دے ہو بسم اللہ مولا امام رضا علیہ السلام دعا ملک صاحب زبان بانی میں اس نعرے میں جو کربلا کے اندر یہ حیثیت کو نہیں میں باغر انار اور باغر کربلا بھی کمال کیتا میرا یہ وعدہ نہیں چیلنج ہے سرکار عباس کے علم تھا کہ جیڑا بندہ بولتی وہ کربلا اور شام میں تھی جیڑا نہ بولتی وہ کربلا سالہ بولے ہی نہ دامست کا اندر اپنے بیان دیکھو مجمع دیکھو میں کلا بنا دامست کا اندر شام کی ملکہ کا سمجھا بار بار شام کر بنا جائے گا الہی امین طاقت سے بولو پورا جوش سے بولو السلام علی علیہ السلام سیدہ دے پتران دے مہر علاماتوی مالک تیری زندگی دراز فرماویں تحت السلام میں نسل امیہ اتار دوں گل میری دہریج رکھے میں پہلی سطر طرف تیرے میراج واسطے سے شروع کی تھی آخری عددار تک میں نے یادہ بسارے بندے کھلو کے بولن ہاتھ تے چاہ سکتے ہو وہ ہاتھ تے سو میرے حق کی دعا ہو جاسی سفین کا میدان حضرت عباس گھوڑے تے سوار ہو گئے مکیاں میرے حصے دیا نوکریاں مکیاں میرے حصے دیا خیرات ہے نصدرت شبیر کھلو گئے عباس تے گھوڑے تے کول فوجیش کی آجو میں چند بندے آتے پہلی صف وچ ایسے حملہ آور لاؤ علی کے پتر نو پہلے وارج ختم کرو غازی نو پہلے وارج ختم کرو کہیں سنیا اکبر دے بابے غازی نے گھوڑے دی باغے چھات پا کے شبیر میں آدن کو کون ہے جو میرے وفادار کو رو اے غازی دماتمی پھر ہاتھ چاہ سے بتائی او پچھلے آؤ زندگی ہوئے زندگی ہوئے زندگی ہوئے ہاتھ بلند حیدری بہت شکریہ انہاں کیا پہلی صف وچ ایسے حملہ آور لاؤ علی دے پتر نو پہلے وارث ختم کرو علی دے بچڑے نو پہلے وارث ختم کرو کہہ سنیا حسین غازی دے گھوڑے دی باغے چھت پا کے پیا دن وہ کون ہے جو میرے وفادار کو روکے جنگ لڑتے ہوئے جعفر تیار کو روکے اور آل محمد کے علمدار کو روکے شبیر پیدل بس میں نہیں کسی کے جو راہبار کو روکے کہہ دو کسی جوان سے تلوار کو روکے آ کر میرے عباس کے دوار کو صدقے بھائی
दा पलिया तेनू देसी घ्यो दा की पता तू मुनकर पीर अली दे तेनू अपने प्यो दा की पता बुल्ले इमाम यकसुबा नारे सलाम बोलो नजर से कर बला तक आवाज बुल्ले इमाम यकसुबा नारे आगा मत में मेरे प्यारे बाबा की मूर्ति पर हो रहे हो मैं पहले दिन अर्ज की थी आई बादशाह दा मिंबर है इत्थे जेडी खैरात वदम दी खैरात जेड़ा बंदा मेरी आखिरी तो वाकफ है मलिक जी मैं दो शेर पढ़ूंगा मगर सुनिएंगे मेरे में एक शेर पिछले वास्ते पढ़न लगा ए सदर दे अगले नबी बोलन मैं राजी हां पिछले मेरे मातमी भिरा बुजुर्ग हाथ से सुने शबीर ऐलान किया अब्बास का घोड़ा सरकार अब्बास वारद सफीन इहो जे हमला किया फौजा नसियां चंद बंदे गाजी दे घोड़े दे आसपास आ गए घोड़े दी बागे छत पा के दिन दस सही तू कौन है दस सही तू कौन है कोई याद है अली है नहीं कोई याद है अब्बास है कोई याद है अली है नहीं अब्बास है सरकार अब्बास चेहरे तो नकाब हटा के प्यादर इबादत के खजाने की मैं अनमोल कली दादा भी वली बाप भी मैं खुद भी वली जुर्रत को जिस पे नाज है मैं ऐसा जरी हूँ करबल के खुदावंद का बेमिसल वसी हूँ खुद हूँ दुआ सैयदा शेर जबी जिसको अली ने भेजा है मैं उसका अली हाथ चे मास मदनी है राजी बैठे हो खुश बैठे हो फिर पढ़ देवा लख बार याद तुम्हें दी नौकरी जो हुई आदे नहीं अब्बास है नहीं अली है नहीं अब्बास है नहीं अली है नहीं अब्बास है नहीं अली है दस सही तू कौन है हजरत अब्बास चेहरे तो नकाब हटा के प्यादर इबादत के खजाने की मैं अनमोल कली हूँ दादा भी वली बाप भी मैं खुद भी वली हूँ जुर्रत को जिस पे नाज है मैं ऐसा जरी हूँ करबल के खुदावंद का बेमिसल वसी हूँ जिसको अली ने भेजा मैं उसका अली बंदियां पता नहीं लगा जो हुसैन कौन है बंदियां पता नहीं लगा जो अकबर के बाबे की फजीलत कितनी मेरा दिल है कि मैं 2:17 दसा जो हुसैन कौन है कोई दस दे नहीं सकता कि सैयदा दे पुत्र की खैरात ही जो कोई साडे सामने खलो के पढ़ते हैं साडी आखिरी फन कमाल ही नहीं इस सैयदा दे पुत्र की जुत्ती दा सदका दिल होवे ते विदाई करने की सत्र च दसिए जो अकबर के बाबे की फजीलत कितनी बुलंद है जिसने अपनी अजमत से फर्श को अर्श बनाया है जिसने अपनी अजमत से फर्श को अर्श बनाया है जिसके खून की खुशबू ने कुदरत को महकाया है कुदरत को महकाया है जो इंसान की सूरत में सहन अली में आया है नूर के लिबादे को हुसैन कहते हैं राजी हो गया थोड़ा जवाब बिस्मिल्लाह बोलो हैदरी जिसने अपनी अजमत से फर्श को अर्श बनाया है जिसने अपनी अजमत से फर्श को अर्श बनाया है जिसके
جنت کو مہکایا ہے، جو انسان کی صورت میں سین علی میں آیا ہے، نور کے لبادے کو حسین کہتے ہیں۔ عقیدہ بولے حیدری آخریت ادا تک 1 سیکنڈ دی گل کر لگا، اس گل تے بولے میراضیاں سیدہ پیر آدمیاں مسجد نبی نبیاں دے سلطان دا سر سجدے پیچھے صحابہ کرام دے بھی سر سجدے او مسجد دے دروازے چ حسین داخل ہوئے، دل کیتی علی علی کرے، نمازیاں دی صفا عبور کردا ہویا، کنا نمازیاں دے سراں تے پیر رکھدا ہویا حسین نے محمد دے کول آیا ہے، او پنڈی والے کہندے نے سر تے حسین پیر رکھدا گیا ہے، کوئی سلمان بن گیا، کوئی کمر، کوئی ابو ذر سرچو شبیر نانے دی پشت سوارے، میں شیر سناوت حسین دی مجد نمائی ڈسا، مرضی پہ جو مرضی چلائے یا فطرت کے بھاگ جگائے، پاتے رہے حسین سے لاکھوں فرشتے پھیل، فطرت کے وقت اچھے تھے مشہور ہو گیا۔ وجد نمائی شبیر دیئے نتیجہ ایسے 70 دے کے آؤ دو عالمات کے فضائل ختم کرا، مرضی پہ جو مرضی چلائے یا فطرت کے بھاگ جگائے، جن کی قسم رب کھاتا ہے ان زلفوں کو باغ بنائے، پشت محمد پہ آگے جب چاہے چڑھ جاتا ہے، سجدی جب چاہے چڑھ جاتا ہے، چڑھ کے پشت پہ سجدے میں سجدے کو بڑھاتا ہے، سجدہ بڑھتا ہے تو پھر یہ سمجھ میں آتا ہے کیا اللہ کے ارادے کو حسین کہتے ہیں۔ مقتولا دے بعد مرن دے ایک وین کر کہ آکھے دو مقتولا دے بعد تے نہیں ہویاں اکھیاں باندے او ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرے، تیرا ملاج ملے گا میرا، ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرے، جن دھیاں دے پیوا ہے کریا ہے وہ ایک دیا دھیا پوچھ دیا رہیاں ایتھو کوفہ کتنا پڑھنے، شبیر دیا دھیاں لاش دے آئیاں ہن رسیاں وچ پا، ایک وین ہور کیونکہ گرمی چوکی ہے نا ادادارہ دا رشے آؤ میں ایک وین ہور کرا، اچھا میں پھر آدھا دن دوں مقتولا دے بعد مرن تے نہیں ہویاں اکھیاں باندے، ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا، اتنی آئے سارا مجمع ہے کرے بزرگا دے آئین قرآن ہدائے غسل دے تے ہاتھ میت نو سخت نہ لاؤ اور کرو کوشش جلدی دفن کرن دی تے جنازہ پھر شیعہ دیا جہاں واجبے اور کہنا جرم یقین دے پتر رہا یہ گال میں کو سمجھاؤ اور کہنے مذہب وچ لکھی ہے پانا شنو رسیاں بازار دے سفر چندے بچنے دیا ماما دل دیا، پچھلا مائک بند کر دو اگلے مائک دا تھوڑا بات 28 رجب نو مدینہ چھٹ گیا، ماہ شعبان دا پہلا ہفتہ، حسین بھیڑا نو نال لا کے مکے آئے، بزرگ پڑھ دین کہ حسین ہی اجی جا پہ تلاش کر دیں کہ جتنے تائیں علی دی تھی میرے نال اس دا پردہ بن جاوے، مگر مکے چ بھی مسلمانہ حسین دا من دا یقین تھا، یزیدی فوج دے جرنیل حاجیاں دے لباس پا کے
آگے بطول نو جاڑن واسطے مکے آئے اے جملہ ہے میرا پہلا لفظ ہے ایتھو میں پتہ لگ سی بس اسی کتنا سوچ اگے بھیڑ کو چھپ کے روندا یہ اکبر دا بابا آج بھیڑ دے خیمے دی چوب نال متھا لا کے رج رنے غریب کربلا تے اندروں ہولی ہولی آواز آئی شبیر روندا کیوں ہے تیرے روون واسطے تے میں ماں دی قبر چھوڑ آئی حسین اندر لگ گیا نا بھیڑ انتظار بھی کر شبیر اندر آ گئے حسین چادر بچھائی شبیر چادر تے بیٹھ گیا بی بی ادی کیوں روندا ہے سیدہ دے بھیڑ میں موت دے ڈر تو نہیں روندا میں روندا اس واسطے ہاں میرے نانے نال ہک بابا ہوندا ہے عالیہ دی کائنات تے تک نہیں پہنچ میرے نالن بابے دی طاقت والے 4 جوان جلال چاہ گئے جنگ چھڑوے سی مکہ برباد ہوئے سی من نہیں پتہ کتنے ہائے کرنا آئے ہو کتنے ماتم کرنا آئے ہو جملہ ہے جے سمجھ آگئی تے ہر بندے ملک مذہب دی سینے تے ہاتھ مارنے بی بی ادی حسین گھبرانے نہ گیڑ سیدہ دے پہلا حنفیہ دوجا عباس تریجا مسلم تے چوتھا سجاد بی بی ادی محمد حنفیہ نو مدینے بھیج مسلم نو کوفے باقی بچوے سندو ایک دا زامن تو بڑوانج بے دی زامن میں بڑھ بسم اللہ کے لئے حسین آدھے نالیہ کہن دی بڑھ سی بی بی ادی ان دی زامن بڑھ ساجے دے آسنے سے ماں دی قبر چھوڑ آئی شبیر غازی نال نہ ہو بھی میرے پتران نیندر نہیں ہائے توڑے واسے چھے سوڑی ہائے پہ کرم اچھا حقل دیتی ہے محمد حنفیہ قدمت جھک کے آتے جی سردار سید آدھے مدینے والا آدھے لگا بنا جو میں بھی بطول دا پتر ہوا میں یہاں تیری کنیز دا بچڑا بارگاہ ہلدے نہ جملے آتے ویکھے جے جملہ تیری سمجھے چاہیا تیری ہائے سوڑی بلند ہو سی آج تینو کلہ چھوڑ کے ٹر جاواں لوگ انجے اکسن جو چنگی ماں دا پتر نہیں شبیر آدھر میں پھرا بڑھ کے دی میں امام ہو کے حکم دینا حنفیہ آدھر میں علی دا پتر حسین آدھر بے شک تم علی دا پتر ہے آدھے امامت دے لحاظ نال تو ہڈی بندہ پھرا ہو کے اپنی منوینا شبیر آدھر کی آکھنا چاہنے آدھے مولا جے وطن تے بھیجینے تے زینب دے محمد دی مہار میرے ہاتھ تے چھانے تھوڑے امدیاں میری گل سمجھی تھوڑے امدیاں ملک صاحب آئے کی ایک کوئی بازارہ چھرولڑ دے ڈال دی ایک کوئی دربارہ چھرولڑ دے ڈال دی مولا کو جا علی دی پردہ دار دی حسین جتھو تک من پتہ ہے جڑا بابا علی گھر آوے نا زینب ماں دی کرد دا اولا گھن ملے جس میں یا تو مجھے گھر کھا گیا جی بی بی اپنے پیو دے سے واقع بھئی سامنے یہی علی دی راضی سیدہ دے محمد حنفیہ میں حکم دینا مدینے والا حنفیہ قدمت ہاتھ رکھیں پھر حقل دیتی مسلم ویر میں موضوع دیا جی سردار سیدہ دے کوفے ٹر گیا کلہ جامع فرمایا نہیں پترہ دی جوڑی نال جملہ سنو دیو پنڈی آلیوں میں آکھا مسلم آدن کیڑے حسین آدن جیڑے ڈھیر پیارے لگ دے ماوا بھیڑا میں حصے دی گل لے تو سمجھ آگے تے آئے کر چھڑے آئے مسلم نا شبیر دے خیمے چو نکلے آئے تے عقیل دا بچڑا سوچ دا پہ جیڑے من پیارے لگ دے نو عباس دی بھیڑ نو بھی تا پیارے لگ دے سوچ سوچ کے پیادے میں عباس دی بھیڑ کو لو پتر کے میں منگسا جناب مسلم اپنے خیمے دے پردہ ہٹایا انج کر کے نہ دوزانو ہو کے زمین تے بہ گئے اکھی نہیں مسلم دی ساون دے بدہ لائن لاہور علی ملکہ ڈٹھے ان جائیے جو پکھی نو گاز لگ دے پیر نب کیا دیئے چاچے جایا رونا کیوں گے مسلم نہیں بولے عباس دی بھیڑا دیئے ڈساؤ تی صحیح میں غازی دی بھیڑا میں حوصلے علیہ کیوں رونا مسلم آدم حسین دا حکم ایک کوفے وان کلہ نمنجی پتر نال لے وانجے رون دا اسے گلے آن تو ماں ہے تیرے کولو پتر کی میں مانگا قدمات ہاتھ رکھ کے نیچ کر کے بھی میں تیری بھی کنیز ہاں تیرے پترن دی بھی کنیز اپنی کنیز اینا پہلا لفظ جملہ سنیا پہ جیڑی مضمون دی رب چلو سمجھ دوں اینا پترن دی دائی سمجھ کے اگر تانو ٹائم اجازت دیں دو ہوئے ایک لازہ اجازت دیں دو میں پتران دے وال دھوا دے وا میں پتران دیا پوشاک کا مدلا ڈھا نکلیے کیل دے بچے کوئی شہر پتران دا ہاتھ رکھ کے علیدہ ہو جائے چکے میں ماوا بھیڑا دیا پاڑے استا پردے سلامت ران گل پاڑے حصے دیئے انہوں سمجھ آوے تھے ہائی کر چھڑسن میں ساختہ عباس دی بھیڑ میں ساختہ بلا تشبیح پتران زمین تے بہائے
ہاتھ پتران دے حوالے چ بھی پھیر دیے اکھ ہکائی ہزار ہزار نیرا جا رہی شہزادے ماں دے پاسے ویکھیا تے ماں روندی تھی بی بی ابھی کوئی ویلا یاد آ گیا اج تے ماں تہاڈیاں چوٹیاں چاہت پئی اج ماں تہاڈیاں پوشاکاں بھی بدلندی ہے اللہ جانے پھر کوئی تہاڈیاں پوشاکاں بدلے صحیح ہے کوئی بس مل کے مزاج میں بیٹھنے اللہ جانے تہاڈے وال دھوئے سی ہے کوئی پترن تیار کر کے عباس کی بہن اپنے سامنے بٹھائے پہلا بہن بزرگاں دے حصے دا وہ بے ساختہ ہے کرے ملکہ شام راضی ہوئے امید لاہور دی ملکہ پردے چ مکان کھلن آئی بیٹھی ایک ہاتھ بڑے پتر دے سر تے ایک ہاتھ چھوٹے پتر دے سر بی بی آدھی لگے ونجو امان میری حوالے رب دے شہزادے ماں دے قدماں تے ہاتھ رکھیا تے نما ہن اللہ دے حوالے وین ہوے جس وین تے لاہور علی ملکہ دی مہرے ماں دے خیمے چوں نکل کے پیو دے خیمے جائے مسلم دی دید پئیے سیدہ تے اما اگے بھی تیار کریں دی آئی اتنی دیر کڈانا سلائی دسا اج ماں دیر کیوں لائیے زمین تے جھڑ کے آتے نہیں سمجھ آئی اج ماں تے ساکو پیار کرے دی رہی ہے بابا نا سوان سکھ دی ساڈیاں چوٹیاں تے جڑا کنگیاں ڈی زمین تے کھڑے تے ویڑ کر کے آدے کئی وار پوا کے ہائیو چولے ساکو کئی وار لہے دی رہی آدھی آئی بٹن کھلی دے بسم اللہ کرا عالیہ سین راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے ملک جی جوڑ پہنتے میں نے ایک بزرگاں دے حصے دا وین یاد آیا ہے مسلم نو کوئی ویلا یاد آیا ہے 4 17 نبندیاں 3 17 چپ کر کے سوڑی 34 70 سمجھ آوی تے ہائے کرے عباس دے خیمے دے باہر وکیل دا بچڑا حقل لے کے آدھے غازی باہرہ عباس ایک باری میری وکری گل سن عباس نہ لے نہیں سمجھیا خیمے چ باہر آیا ہے مسلم غازی دا ہاتھ رکھ کے علیحدہ خیمے چ گھر گئے غازی دے سینے تے ہاتھ رکھ کے سیدہ دے تیرے نال ہے پور شریفہ دا ناڈی نو صفا رے کراوے تیرے غیرت مانگو کل فاجی نسلی بھائی ہر کہنو صبر دیواوے غازی دے گالی چبائی پار کے آدھا ہے ناموس دا غازی جتھے لفظ آگی سارے دان دیبا مسلم رو کے پیادر توڑے آپڑی ہے نتھی قید ونی وانا زینب قید قرلان لگو اتنی آئی تکر لالا محمد قدرے گواہی دے علی دی اتھی ارادی ہوندی تھوڑا جا پھر آواز دے سے میں ایک مہرہ نوین سنا لوا مسلمہ دن اپنی بہن قید کراوی علی دی تھی بڑی پردادار کرو سوال میں موضوع قیامت ٹر گیا جوڑی لے کے مسلم پچھے حالت کیڑی آئی بزرگاں دن 8 ذی الحج نو بندے احرام کھل گئے 9 ذی الحج دی دیگر حسین نو جنگل چاہیے سیدہ دے غازی تھائی کے ملا میرے نال نکیاں تھی این کالید آ گئی آئے ہو بندے جڑے بسم اللہ کرا عالیہ سین راضی ہوئے سیدہ دے غازی تھائی کے ملا میرے نال نکیاں تھی این کالید آ گئی ہے شبیر غازی نے خیمیہ دار کہ میرا مہرہ جملہ روندے یا کہ میرا چھٹور گئی ہے تاریخ دی عباس چوتھا خیمہ نہ لایا غازی دی گھر دے کا ہاتھ آیا مڑ کے ڈٹھے دی علی دی دھی دیوال کھل گیا ہے غازی اگے رونی کیوں ہے بی بی ادی تو بھی جینا ہے میرا شبیر حوصلہ گرمی بڑی حوصلہ بھائی حوصلہ عباس تو ہی جینا ہے میرا حسین جنگلہ چمدہ رون رسول سو کے آئے سونی کرے آئے آخری عددار تک آئے نہ کرے کہ ماتمی دہات سینے تے آوے عباس پتہ کر آدھے بی بی کہیں نہ سیل بی بی آدھی میں نے سجھاڑ میں بھولن علی مادی تھی میں نے ایج لگتا ہے میرا حسین چھٹی بھی اچھ پہ روندہ ہے غازی قبضہ تلوار تے ہاتھ رکھے ہے غازی کدی سجے بھجدہ ہے کدی کھپے بھجدہ ہے اور کھنے علیہ غازی روایت کرے دے میں تیجے ٹپے دی نہیں لتھا شبیر دا امامہ سار تے کوئی نہیں قبضہ تلوار تے متھا رکھے آدھر کلہ ودا مرینہ اور آج غازی ہونے ہاں
حوصلہ حوصلہ سیدہ دیاج کان پیچھے بھیرا ہو بھیرا آلیہ راضی ہوئے کلہ بدا مری نیا غازی ہو گیا عباس آدھے میں سنے شبیر دے لفظ میں قدمہ تے جھڑ پیا میں آکھیا مولا کون کلہ پیا مرین دے سیدہ دے تو کیوں آئے غازی آدھے تو نہیں بھیڑ دے نو بھلے دے سیدہ دے المالا تو ڈور من میں جاڑا کلہ مری بڑا لجانے ماتمی دی آئے نکلے عباس آدھے نہیں جنا میں دا میں نو دسو کون کلہ پیا مرین دے آگا عباس بار بار آکھے حسین پہ آدھے جلال اشکنا حسین عباس جنگ لنگر سے مولا میرا وعدہ ہویا دے نہیں کوئی زامن دے آدھے توڑی اممہ بدور زامن سیدہ دنایا حسین کو انگلیاں دراز کی دیا ہے سیدہ دغازی وے کھنڈیا لیا ہے ایک جوان آئی چند رات کتے ہویا ہے چند رخسارا چکھون آئی غازیہ نے کون سیدہ دغاور نالوے ایک مطا پھیڑ کا گھر پیا آئے دی صدا ہوئے اکبر جوابہ توڑی آئے قبول فرماوے جوان جتنے بیٹھے بابا بھیڑا نو نصیب ہو سیدہ دے غازی اور دے ایک مطلب بھیڑ نتھار کے ہوئی اردوی عباس نٹھے تے مسلم منظر کے ڈائی سوال کر دربار اچ مسلم ایتھے کمینہ تلوار دی لوگ رکھ کے پیادے ساڑے امیر نو امیر جملہ بڑا دکھے جو سمجھیتے ہر گھر چھتے اکیل کا بچڑا دے میرا ہکو امیر ہے جینا نام حسین پاس نہ لو آواز آئیے آج میرے حسین نو امیر سلی ہے ساری زندگی تو امیر اور آئی گیتی جو آئی کرم دا حق میں حوصلہ کر گرمی یہ ساری کر لو آج میں وعدہ بھی کر دیا ساری زندگی لوگ تینو امیر مسلم اکسے میرے حسین نو غریب سر آؤ اے منظر آئی تو اے بھرا ریل میں ڈبے تے میں کے ویکھ کے پین آؤ اگلا منظر اللہ کرے میں تو سمجھا انہا اللہ جانے رکیہ دے وارس نو کتھو پکڑے ہے کھنے آلیا بزرگا دے آئے نتھو پکڑے ہے جتھو والا دا نقصان لیا رہو دار المارا دیئے سیڑھیے تو لے کے چڑھ دے پہلے ایو جائی کوئی سیڑھی نائی جہنے تے مسلم ایو جائی کوئی سیڑھی نائی جہنے تے عقیل دے بچڑے دا خون لگا سر سویڑ میں بیٹھ کے قریب آگیا اور خطبہ میں سب خاندار علماء دی چھتے آگئے آگر مسلم سال چھکا ان عباس قبضے تلوار دے ہاتھ رکھ کے آگئے ایک باری میں رکوع سے بھیج سید علی غازی تمہیں مروادہ کیتا ہی میں جنگ نہ کردہ غازی آگے مولا میں کوفے علیہ نقشہ میری گردن حاضر ہے اور پردیس اچ میری بھیڑ دیوان نہ کھلا لیدی ادھیر آدھی ہو گئے اکبر نما بنا دیو مولا میں کوفے ویسا کوفے علیہ نقشہ بے وارث نہ سمجھو میں غازی آگیا شبیرہ دن نہیں عباس اٹھ جملہ مہرہ لے جنہ تے مکھیاں میرے حصے دیا نوکریاں آدھر مسلم جلدی کر سر چھتا غازی آدھے مبتول دی عزت آواز سے ہی ہڑ کوفے دے حسین آدھر کیوں غازی آدھے میں پھر آدھا سال چھوڑی چلے سا سید آدھے غازی پہلے اٹھے ویکھیا حیا ہڑ کوفے دی گلی چویک کھنے آلے آلے قرآن رکھ لے میرے سر دے غازی جیتے ایک بی بی یہ جنہ ہاتھ پاس جیڑی کوفے دی گلیاں چ جھولی بڑا کے آدھی لیلا آئے بلند کر سکتے تھے آئے کریں آئے بلند کر سکتے تھے آئے کریں آئے لہرا میں نہرا جھلن آ گیا کل سوال نظر اب کی بیماری سر چھکے ایک کمینے تلوار دی ذرا ماری مسلم دا سر پہلے زمین کے آئے اللہ جانے کیڑی گستاخی کیتی نے عقیل دے بچڑے دا دھاری کوفے دی گلی چاہے کھندے آلیا میں ایک گل دا جواب دے تیرے چوک وچ کوئی غریب تو غریب ہی مر جاوے بندے بھاگ پاتے چار بھائی لے آؤ کفن لے آؤ مینوں غازی دی وفا دی قسم کوفے والے ہستے پے کسے نہیں آکھیا جو چار بھائی لے آؤ ہس ہس کے آگے رسیاں لے ان رسیاں منگا کے مسلم